اکبر، محبت اندر آ کے انداز بدل دے پینے، پیار اندر آ کے نام بدل دے پینے۔ انجی کائنات دا رب میرے پیغمبر نال بڑا پیار کردا ہے۔ اللہ بھی جدوں میرے نبی نو مخاطب کردے نے وکھرے وکھرے ناماں نال، سونیاں سونیاں صفتاں نال۔ اے ویکھیا جے، توجہ کریا جے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے وجود اطہر تے کنبل اوڑھیا۔ اللہ فرماندے نے یا ایھا المدثر، میرے سونیا کنبل اوڑھن والیا، میرے نبی نے اپنے وجود تے کملی لے لی، چادر اوڑھی۔ اللہ فرماندے نے یا ایھا المزمل، میرے سونیا چادر اوڑھن والیا۔ کتے اللہ فرماندے نے لقد جاء